جہدے اندر طب رسول صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال چند باتاں کرنیاں اور اے سیرت دا او پہلو ہے جنوں بیان نہیں کیتا جاندا۔ بڑے بڑے حکیماں دے تذکرے، بڑے بڑے ڈاکٹراں دے تذکرے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت ربیع الاول دے اندر صرف آپ دی زلفاں دا تذکرہ کیتا جاندا، آپ دے چہرے دا تذکرہ کیتا جاندا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے یدین مبارک دا، قدمین مبارک دا، نالین مبارک دا ذکر کیتا جاندا، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بے شمار سیرت دے ایسے پہلو نے جنہاں نوں ترک کر دیتا گیا، چھٹ دیتا گیا، اور انشاءاللہ اج دا خطبہ جمعۃ المبارک طب رسول صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال توجہ دے نال سننا۔ انشاءاللہ ساری زندگی کسی ڈاکٹر کو، حکیم کو، طبیب کو جان دی لوڑ ہی کوئی نہیں اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دسے ہوئے نسخیاں دے اسی عمل کر لئیے۔ لیکن بات یقین دی، اللہ رب العزت نے فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى، اے لوگوں میرا نبی جدو بولدا ہے وحی دے نال بولدا ہے، وحی تو بغیر میرا نبی نہیں بولدا۔ لیکن اسی اس آیت نو صرف اتباع رسول، اطاعت رسول دے حوالے دے نال ہی مختص کر دیتا، بلکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی ساڈے واسطے اتباع رسول ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دے ایک ایک طریقے تے عمل کرنا ہے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو گل یقین دے نال بندی۔ جس وقت یقین ہوئے گا حدیث رسول تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دسے ہوئے نسخیاں تے یقین کامل ہوئے گا تو انشاءاللہ سارے دکھ دور ہو جان گے، بیماریاں دور ہو جان گیاں، پریشانیاں دور ہو جان گیاں۔ لیکن یقین جس طرح صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین یقین سی ایویں یقین ہوئے، جس طرح صحیح بخاری دے اندر حدیث موجود ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے روانہ کیتا سیدنا علی نو، علی جاؤ روزہ خاص جگہ تے ایک عورت ملے گی جہدے کول خط ہوئے گا، میرے کول خط لے کے آؤ۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ ساتھیاں نو نال لے کے چلے گئے، روزہ خاص جگہ تے عورت ملی، تلاشی لئی، پوچھیا دسیا لیکن خط نہ ملیا۔ ساتھی کہنے لگے علی ہو سکتا ہے دیکھو خط نہ ہوئے۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ فرمایا ساتھیوں کیویں ہو سکتا ہے؟ اس نبی نے بھیجا جڑا صادق المصدوق نبی ہے، جڑا آپ نہیں بولدا بلکہ وحی دے نال بولدا، اس نبی دی زبان چ کدی جھوٹ نہیں نکلیا۔ اس واسطے خط دے کول لے کے جانا۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ جس وقت سختی کی اس عورت دے نال اپنی میڈیاں چو گٹ چو کٹ کے انہیں خط پیش کر دیتا، تو جس وقت اس قدر یقین ہوئے گا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات، بیماریاں دکھ پریشانیاں ساریاں چیزاں دور ہو جان گیاں۔ اور جس طرح کے سیرت دیاں کتاباں دے اندر موجود ہے، سیدنا سراقہ بن مالک رضی اللہ تعالی عنہ ایک دفعہ بیمار ہو گئے، مریض اور حکیمہ نے طبیبہ نے جواب دے دیتا کہ جی چند دن خدمت کر لو اے زندہ نہیں رہے گا۔ سیدنا سراقہ بن مالک دے بیٹیاں نے رونا شروع کر دیتا۔ سوال کیتا بیٹا کیوں روندے ہو؟ کہنے لگے حکیمہ نے ڈاکٹراں نے جواب دے دیتا، فرمان لگے جھوٹ بول دے نے، میرے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان سی کہ سراقہ اللہ تینوں کسرا دے کنگن پہنائے گا، اور جتنی دیر تک میں کسرا دے کنگن نہ پائے مینوں موت نہیں آنی، اس واسطے ہجے مینوں موت نہیں آنی، پریشان نہیں ہونا۔ پھر وقت آیا سیدنا عمر رضی اللہ تعالی دے دور دے اندر سیدنا سراقہ بن مالک نے کنگن پائے، بعد دے اندر موت آئی۔ جس وقت اتنا یقین ہوئے گا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات ہے تو انشاءاللہ پریشانیاں مصیبتاں ساری چیزاں دور ہو جان گیا۔ اور جس طرح طبقات ابن سعد کے اندر حدیث موجود ہے، سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ اختلاف کی بنا پہ ربضہ مقام کے اندر جا کے ڈیرا لگا لیا۔ آخری وقت آ گیا، بیوی نے رونا شروع کر دیتا، کہنے لگی ابو سار اگر ایتھے موت آ گئی کون کفن دے گا، کون تیرا جنازہ پڑے گا؟ سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ فرمان لگے پریشان نہ ہونی،
میں نبی صلی اللہ علیہ وسلم دی مجلس کے اندر ایک دن بیٹھا سی، آپ نے فرمایا سی میرے ایک صحابی نو جنگل دے اندر موت آئے گی، فرمان لگے اس مجلس کے اندر جتنے لوگ صحابہ موجود سی سارے اللہ نو پیارے ہو گئے، آبادیاں دے اندر موت آئی، اور مینوں امید ہے وہ آپ دا فرمان میرے بارے سی پریشان نہ ہو، مینوں ایتھے موت آئے گی اور مسلمانہ دی ایک جماعت میرا جنازہ پڑے گی۔ اور پھر وقت آیا کہ سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ کوفے جو قافلہ لے کے آ رہے مدینے دی طرف، اور رستے دے اندر پتہ چلیا کہ ابو ذر غفاری نے اس جنگل دے اندر آ کے ڈیرا لا لیا۔ جس وقت اوتھے آئے ایک خیمہ نظر آیا، خیمے دے قریب چلے کے جا کے سوال کیتا، پتہ چلے ابو ذر غفاری آئے تو بی بی نے دسیا ہونے چند گھڑی پہلے اللہ نو پیارے ہو گئے۔ تو سیدنا ابو ذر غفاری دی بی بی نو سیدنا عبداللہ بن مسعود نے فرمایا ساڈا بھائی سی، تسی سیر تے ہو جو اسی کفن دواں گے، غسل دواں گے اور انہاں دا جنازہ پڑھاں گے۔ اس قدر سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ یقین سی نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان تے، جس وقت اتنا یقین آئے گا تو انشاءاللہ نجات مل جائے گی دنیا